اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، پاویں شکل و صورتوں چند ہووے تے کوڈی مل نہیں اودا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، کلا علم پڑھیاں گل بندی نہیں، تے پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے، او یارو رب اونوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں کھا کے بھی مسکراندا گیا، اللہ اللہ کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس اوئے کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمر رب نو مناوندا گیا، اللہ اللہ او جڑے کول آ گئے وہ صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا عطا